حضرت سیدنا علی المرتضیٰ دی بارگاہ دے اندر عرض کیتی پیارے شیر خدا تانوں اللہ نے سارے ولیاں دا تاجدار بنایا ہے، بولو سبحان اللہ۔ میرے کریم نبی علیہ السلام دے غلاموں میں ہاتھ جوڑ کے عرض کی سرکار تہاڈی خاطر ڈوبیا سورج واپس لوٹایا گیا، حالانکہ تاریخ کے اندر ایسا کبھی نہیں ہویا، صرف مولا علی دی نواز رہ گئی۔ میرے کریم نبی نے علی دی خاطر سورج نو واپس لوٹا چھڈیا۔ او خیبر دا قلعہ جڑا فتح نہیں ہویا، کئی مہینے محاصرہ کر کے گزر گئے۔ دوستانی عزیز صحابہ حضور دی بارگاہ دے اندر عرض کردے نے سونیا خیبر دا قلعہ فتح نہیں ہویا۔ میری نبی نے فرمایا میرے غلاموں گھبراؤ نہیں، کل میں جھنڈا اسلام دا او دیا گا جن دے ہاتھ دے اللہ خیبر نو فتح فرمائے گا۔ صحابہ کرام دی کیفیت حالت سنو، صحابہ فرما دے ساری رات دعاواں کردیاں گزر گئی، اے مالک کائنات کل تیرا ماہی جھنڈا مینوں دے دے تاکہ اے شرف تے ہدایت مینوں نصیب ہو جائے، اے کمال مینوں مل جائے۔ حضرت فاروق اعظم دے عظیم صحابی کہتے نے میں کدی حکومت نہیں منگی، کدی عمارت دا شوق نہیں رکھیا، پر اس رات تے میں بھی منگے اے مالک کائنات کل جھنڈا مینوں نصیب ہو جائے۔ سنو سرکار دے غلاموں، حضرت مولا علی دی شان بیان بھی کرنا، رات گزری دن نکلیا، میرے نبی نے صحابہ کو بلایا، صحابہ اڈیاں چک چک کے ویندے نے پے، کاش رب دا حبیب جھنڈا مینوں دے دے۔ میرے نبی دی زبان حرکت وچ آئی تے سرکار نے فرمایا اینا علی ابن ابی طالب، او میرے غلاموں میرا علی کتھے گیا؟ صحابہ کرتے نے حضور انہاں دی اکھاں خراب نے، اپنے خیمے دے اندر نے۔ سرکار نے فرمایا بلایا جائے، مولا علی نو بلایا گیا، بولو سبحان اللہ۔ پیغام پہنچیا، مولا علی اکھیاں ملدے ملدے پانی پیا چل رہے، اکھاں نو تکلیف حضور دے قدماں وچ آئے، میرے کریم نبی نے لعاب دہن مبارک لگایا، اکھاں ٹھیک ہو گئیاں، شفایاب ہو گئیاں۔ حضور نے جھنڈا دیتا مولا علی نو، فرمایا علی جھنڈا پکڑ کے جاؤ خیبر دے قلعے تے حملہ کر۔ مولا علی نے جھنڈا پکڑے تے خیبر دا قلعہ شام تو پہلے فتح فرمایا۔ او خیبر دا دروازہ جنوں 80 بندے بھی مل کے اٹھا نہیں سکتے سن، مولا علی نے ہکے ہاتھ نال کھڑا کر چھڈیا ہے۔ دوستانی عزیز میں سیدنا علی المرتضیٰ دی بارگاہ دے اندر بھی ہاتھ جوڑے تے بڑے ادب نال عرض کیتی پیارے علی المرتضیٰ اینا کمال کیویں ملیا؟ سورج تہاڈی خاطر لوٹایا گیا، تہاڈے ہتھوں خیبر نو فتح فرمایا گیا، تانوں ولیاں دا سردار بنایا گیا۔ آپ نے بھی سانوں ایو دسیا لوگو کہ کمال میرا کوئی نہیں بلکہ گل سارا